فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی کبریائی شہنشاہی بادشاہی یکتائی اور ہمہ قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے۔ اور اللہ کے جو ہر چیز دا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، علیم بذات الصدور ہے۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الہدیٰ والتقیٰ، امام اعظم قائد اعظم، امام الانبیاء خطیب الانبیاء، امام الواعظین والمتکلمین، امام المجاہدین والمتقین، امام الانبیاء والمرسلین، امام الثقلین والقبلتین و امام الشیخین و امام الحسن والحسین، امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات سردار میرے اور تساں دے دلاں دی بہار، حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وصلاتہ وسلامہ دی ذات بابرکات واسطے رحمت و بخشش دی دعا آل رسول آل بیت صحابہ کرام تابعین اعظام تبع تابعین کرام حفاظ کرام محدثین بزرگان دین رحمہم اللہ تعالی علیہم اجمعین۔ سیٹ کر دے۔ میرے نہایت ہی معزز واجب الاحترام بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں عزیز بچوں، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں اور بیٹیوں، ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کہ آج اللہ دی خاص توفیق دے نال نہایت ہی قابل قدر عزت مآب محترم حافظ عبدالحفیظ صاحب، حاجی محمد شیخ بلال صاحب اور دیگر جماعتی احباب رفقاء انہاں دے کہن تے پہلی مرتبہ آپ دی اس مرکزی جامعہ مسجد دے اندر خطبہ جمعۃ المبارکہ دے موقع تے آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے، قبولیت دی کڑی ہے۔ جڑے احباب میرے مزاج تو واقف نہیں، انہوں نے پتہ ہے کہ میں خطبہ جمعہ دے دوران بہت زیادہ دعاواں کیا کرنا، چونکہ میں سمجھنا کہ مسجد دے اندر تسی کلے نہیں بیٹھے، بلکہ اللہ پاک دی رحمت دے نال ان گنت لا تعداد بے حد و حساب اس دی تعداد دے نال تواڈے اندر اللہ دی رحمت دے ملائکہ بھی بیٹھے نے۔ ایک دعا کر لئیے سب جوم کے آمین کیا جی کہ اللہ سنیا اج دے اس خطبہ جمعۃ المبارکہ دی برکت دے نال اے میرے اللہ، مینوں کافی ساتھیاں نے دعا واسطے کہ اللہ سنیا اج دے خطبہ دی برکت دے نال جنہ میریاں بہناں دے کول اے اللہ بیٹے نہیں، اللہ انہاں نوں نیک تے صالح بیٹے عطا فرما۔ اللہ سونیا جنہاں نوں اولاد دیتی ہو اے اللہ ماں باپ دا تابعدار تے فرما بردار بنا۔
ایک اسپیشلی دعا جڑی میں تواڈے واسطے لے کے آیا میرے موضوع دے نال بھی ریلیٹڈ ہے، جڑا موضوع میرے ذمہ لگایا گیا ہے کہ اللہ سونیا اج دی خطبہ جمعہ دی برکت دے نال ساری زندگی سانوں تے ساڈیاں اولاداں نوں اے اللہ 5 وقت دا پکا تے سچا نمازی بنا۔ اللہ سونیا موت دا میں بھی انکاری کوئی نہیں تے اللہ سونیا انہاں دے اندروں بھی کوئی بندہ موت دا انکاری نہیں۔ اے اللہ جدوں بھی موت آئے زندگی دی آخری نماز بھی اے اللہ جماعت دے نال پڑھن دی توفیق عطا فرما۔ حضرات ذی وقار میں اللہ پاک دے قرآن پاک نو ماشاءاللہ تبارک اللہ لفظ با لفظ پڑھیا ہے، اور اللہ دی توفیق دے نال میں اللہ دے کلام پاک نو لفظ با لفظ کئی مرتبہ بھی پڑھ چکے ہاں، اور اللہ دی رحمت دے نال میں صحیح البخاری، صحیح مسلم، ابو داود، نسائی، ترمذی، ابن ماجہ، بلوغ المرام، مشکات المصابیح، جوامع المسانید اور دیگر حدیث دی کتب، عربی کتب، فقہ دی کتب، فقہ جعفریہ، فقہ حنبلیہ، فقہ مالکیہ، فقہ شافیہ، فقہ حنفیہ اور دیگر فقہات دا میں مطالعہ کر چکیا۔ میں پڑھ پڑھا کے جس نتیجے تے پہنچیا، فیصلہ آبادیو اللہ دی منو عزت دی قسم ہے، پیغمبر دے پہلے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو لے کے آخری صحابی جنہ دا نام نامی سیدنا عبداللہ بن عامر بن واصلہ اللیثی جو کہ غالباً رضی اللہ تعالی عنہ جو کہ غالباً 110 ہجری دے اندر طائف دے اندر فوت ہوئے نے۔ ان تمام اصحاب رسول دی میں سیرت نو بھی پڑھ چکے ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خانوادے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی لڑی تو لے کے امام مہدی جو کہ قیامت دے نزدیک آن گے، حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ، انہاں دے 2 بیٹے، توجہ میرے ول، امام حسن امام حسین، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے امام زین العابدین رحمہ اللہ کہ جنہاں نو 61 ہجری دے اندر میدان کرب و بلا دے اندر بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے۔ حضرت زین العابدین رحمہ اللہ 56 سال دی عمر پائیے، انہاں دے بیٹے امام زین العابدین رحمہ اللہ دے بیٹے حضرت امام جعفر صادق رحمہ اللہ، انہاں دے بیٹے امام محمد باقر رحمہ اللہ، اور انہاں دے بیٹے حضرت محمد باقر تو بعد امام علی رضا، امام تقی، امام نقی، امام حسن عسکری، امام مہدی جو کہ قیامت دے نزدیک آن گے۔ میں تمام اہل بیت نو اللہ دی رحمت دے نال کئی مرتبہ پڑھ چکیا۔ فیصلہ آبادیو نبی پاک دے اصحاب دے اندرو، نبی پاک دے آل بیت دے اندرو، پھر انہاں تو بعد تابعین دا سلسلہ، تبا تابعین دا سلسلہ، اور انہاں تو بعد سلف صالحین دے سلسلے نو کئی مرتبہ میں پڑھ چکیا۔ منوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، ان تمام دے اندر ایک بندہ بھی منوں دنیا تے بے نماز نظر نہیں آیا۔ 5 وقت دے نمازی، پکے نمازی، تکبیر اللہ دے نمازی، پہلی صف دے نمازی، لیکن لوگوں میں بڑی درد دل دے نال اج دا جمعہ تواڈے سامنے پڑھا رہے ہیں۔ اللہ دی قسم میرا سینہ جلد ہے جدوں میں فیصلہ آباد دے اندر بریلویاں دے بچیاں نو بے نماز وینا، میرا سینہ جلد ہے جدوں میں تواڈے فیصلہ آباد دے اندر دیوبندیاں دے بچیاں نو بے نماز وینا، میرا سینہ جلد ہے جدوں میں رشید آباد تواڈے فیصلہ آباد 8 بازار دے اندر لوگو آل حدیث دے بچے نماز وینا، میرا سینہ جلد ہے جدو تیری بیٹی اٹھ کے فجر نہ پڑھے، تیرا بیٹا فجر نہ پڑھے، تو خود فجر دی نماز دا چور ہے،
تیرے بیٹے فجر دی نماز دا چور نے، میں کیویں مننا تو نبی دا عاشق ہے؟ بھائی جان اللہ دا واسطہ میری اج دی دعوت تے غور کرو. یار بے نماز بھی کوئی بندہ ہے یار، مینوں دسو بھائی بے نماز کافر جے. اے حدیث دا ترجمہ کر رہے ہیں، بے نماز کافر جے. بین العبدی و بین الکفر ترک الصلاۃ. بے نماز دا جنازہ پڑھن تو علماء نے روکیا ہے، بے نماز دے نال وعدہ کرن تو علماء نے روکیا ہے، بے نماز دے نال لین دین کرن تو علماء نے روکیا ہے، بے نماز دے نال کاروبار کرن تو علماء نے روکیا ہے، بے نماز دے نال بیٹی دا نکاح کرن تو علماء سلف صالحین نے روکیا ہے. اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ بے نماز دے نال کسے قسم دا لین دین نہ کرو. یار تو نماز نہ پڑھے پھر بھی نبی دا عاشق، نماز نہ پڑھے پھر بھی نبی دا محب. کدی چوک اندر نماز ضائع کرنا ہے، کدی چوراہے اندر ضائع کرنا ہے، کدی یا چند ٹکیاں پیچھے بہ کے دکاناں تے بہ کے نماز ضائع کرنا ہے. یار ادھر میرے حال ویکھو، جنہ اپنے بچیاں پیچھے لگ کے نمازاں ضائع کر دے ہو، جھوٹ بول دے ہو، سارا دن ٹھگی کر دے ہو گلیاں تے بہ کے. رب دی قسمیں میں ایسے بچیاں نو ویکھیا کہ باپ دی قبر تے جا کے بعد دے اندر دعا بھی نہیں جے کر دے. یار تو انہاں پیچھے لگ کے نمازاں ضائع کیتی جانا ہے. 10,000 دی نوکری ہے تیری، ادھر میرے حال تیری 15,000 دی نوکری ہے، 5 نمازاں دا تینوں پتہ ہی نہیں. یار 15,000 پیچھے 5 نمازاں چھڈی جانا ہے. لوگو نمازی بنو، نمازی بنو. آئیے جڑا بندہ نماز پڑھدا ہے رب انہوں شان کی عطا کردا ہے. میں ایک منفرد انداز دے نال اصحاب رسول دی زندگی تواڈے سامنے رکھنا چاہنا. اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، سنو لوگو اس مسجد دے اندر ساڈا پیغام، اس مسجد دے اندر ساڈی دعوت کی ہے. جڑا بندہ نماز پڑھدا ہے، 5 نمازاں دے نال پیار کردا ہے، 5 نمازاں دے نال محبت کردا ہے، میرا اللہ اس بندے نو شان کی عطا کردا ہے، میرا اللہ اس بندے نو مقام کی عطا کردا ہے. توجہ فرمانا ذرا، اللہ نے اپنے قرآن پاک دے اندر تواڈی گل کر دتی ہے کہ جڑے 5 نمازاں پڑھ دے، جڑے زور بھی پڑھ دے، عصر بھی پڑھ دے، مغرب بھی پڑھ دے، عشاء بھی پڑھ دے، جڑے فجر دی نماز مسجد دے اندر آ کے جماعت دے نال پڑھ دے، میرے اللہ پاک نے انہاں دا تذکرہ اپنے قرآن پاک اندر فرمایا. تے قرآن کی کہہ رہے ہے؟ فرمایا اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا. کہ لوگو زور دی نماز بھی پڑھو. میں ایک منفرد انداز دے نال اس قرآن پاک دی آیت دی تفسیر کرنا چاہنا. شاید پہلے کدی کسی کو یہ تفسیر نہ سنی ہوئے. توجہ فرمانا ذرا، زور دی نماز بھی پڑھو، عصر دی نماز بھی پڑھو، مغرب بھی پڑھو، عشاء بھی پڑھو، فجر دی نماز بھی پڑھو. تے جدوں فجر دی نماز پڑھ لو، حضرت قاری عبدالحفیظ صاحب فجر دی نماز پڑھا دین 50-55 منٹ انج گھڑی دے ٹائم دے نال 50-55 منٹ مسجد دے اندر بیٹھ کے سورج نکلن دا انتظار کر لیا کرو. جدوں سورج نکل جاوے تے پھر 2 رکعتاں اشراق دیاں پڑھ لیا کرو. جدوں اپنی دکان تے جان لگو 3 دے 10 یا 11 دا ٹائم ہوئے، انج گھڑی دے ٹائم دے نال 10-11 دا ٹائم ہو جاوے تے ویریو پھر نماز ضحیٰ پڑھ لیا کرو، نماز اشراق پڑھ لیا کرو. پھر اپنے کاروبار تے ٹر جاؤ. جدوں جمعے دا دن آ جاوے تے
سارے کاروبار بند کر کے اپنے کاروبار ٹھپ کر کے تے جمعہ واسطے مسجد دے اندر آ جاؤ جدوں تسی جمعے دی نماز پڑھ لو اس تو بعد مسجد دے اندر کوئی اعلان ہو جاوے محلے دے اندر کوئی فوتگی ہو جاوے کوئی محلے دا بندہ یا کوئی بی بی فوت ہو جاوے تے جا کے او دا جنازہ بھی پڑھ لیا کرو تو سنو قرآن پاک دی آیت دی تفسیر کی ہے جدوں جنازہ پڑھ کے فارغ ہو جاؤ اللہ نہ کرے تواڈیاں دعاواں قبول نہ ہوندیاں ہون پھر 2 رکعتاں صلاۃ الحاجہ دیاں پڑھ کے رب دے کولوں دعا ہی کر لیا کرو اللہ نہ کرے کوئی کاروبار نہ چلے اللہ نہ کرے کوئی بیٹی دا اچھا رشتہ نہ ملے اللہ نہ کرے کوئی بیٹے دا اچھا رشتہ نہ ملے اللہ نہ کرے کہ معیشت دی تنگی آ جاوے اللہ نہ کرے کوئی قحط سالی آ جاوے اللہ نہ کرے کسی معاملے دے اندر پھنس جاؤ تے ویڈیو اس قرآن پاک دی آیت دی تفسیر کی ہے کھڑے ہو جایا کرو انج سینے تے ہاتھ بن لیا کرو تے 2 رکعتاں تسی 2 رکعتاں جیڑیاں نے حضرات ذی وقار رب دے سامنے سجدہ ریز 2 رکعتاں دے اندر ہو جایا کرو اللہ پاک دے سامنے صلاۃ الاستخارہ پڑھ لیا کرو صلاۃ الاستخارہ پڑھ کے رب دے کولوں دعا ہی کر لیا کرو اللہ نہ کرے کوئی معاملہ بن جاوے سورج نو گرہن لگ جاوے چاند نو گرہن لگ جاوے پھر نماز کسوف پڑھ لیا کرو نماز کسوف پڑھ لیا کرو اللہ نہ کرے ملک دے اندر بارش نہ ہوندی ہووے تواڈے محلے دے اندر بارش نہ ہوندی ہووے تے صلاۃ الاستسقاء باہر میدان دے اندر جا کے پڑھ لیا کرو جدوں تواڈے اندر خوشی دا دن آوے پھر باہر میدان دے اندر نکل جاؤ میدان دے اندر جا کے نماز عید پڑھ لیا کرو تے قرآن کی کہہ رہے ہیں اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا تے اللہ سونے بندے پوچھ رہے نے جدوں اسی نمازاں پڑھاں گے ساریاں نمازاں پڑھاں گے تے سانوں ملے گا کہ اللہ دے قرآن دے ٹکڑے تے غور فرمانا قرآن کی کہہ رہا ہے وعد اللہ المؤمنین وعد اللہ المؤمنین اللہ دی قسمیں پورے قرآن پاک دے اندروں جڑی ایت پڑھ کے منوں تسلی ملتی ہے او میں ایت تواڈے سامنے پڑھ رہا جس ایت تو میں مطمئن ہو جانا کہ میرے اللہ تو ساڈے نال وعدہ کر لیا انہاں نمازیاں نال تو وعدہ کر لیا انہاں میرے بزرگاں تے بچیاں نال تو وعدہ کر لیا او میں تواڈی نور نظر کرنا چاہنا تے قرآن کی کہہ رہا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم وعدہ کر لے اللہ پاک نے مومن بندیاں دے نال ہن مومن بندیاں دی گل آ گئی ہے اللہ پاک نے وعدہ کر لیا مومن بندے تے مومنہ بیبیاں اللہ تو قادہ وعدہ کر لیا اللہ سونیاں تو قادیاں تسلیاں دے رہا اللہ پاک فرماندے نے میں جنت دے اندر بڑے بڑے پاکیزہ محلات بھی عطا کرانگا جنت دے اندر میں حوراں بھی عطا کرانگا جنت دے اندر بڑے بڑے پھل فروٹ بھی عطا کرانگا اللہ سونیاں اے لوگ پوچھ دینے اللہ سونیاں اے لوگ پوچھ دینے کہ کنی کو دیر رہے گے فرمایا خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن او لوگو کرائے تے تکے کھان والے ہو اللہ دی قسم دل تھوڑا نہ کریا کرو 5 نمازاں تو پڑھ دیا کر 5 نمازاں پڑھنا تیرا کام ہے قیامت والا دن ہوئے گا جنت دے اندر تینوں مکان عطا کر دینا میرے رب العالمین دا کم میں
او یار دل نہیں تھوڑا کرنا. ساری زندگی میں لوگوں نے رب دی قسمیں ویکھیا ہے, کدے بیچارہ کمیٹیاں پاندا ہے, کدے بیچارہ کسے دی کم کردا ہے, کدے کتے جاندا ہے, کدے کتے جاندا ہے, کدے کتوں 30,000 پھڑ لیا, کتے 50,000 پڑھ لیا, کتوں لکھ پڑھ لیا. بیچارہ بچیاں دا سوچدا ہے, مکان دا سوچدا ہے, لیکن رب دی قسمیں میں ویکھیا بیچارے دی 50 55 60 70 سال عمر ہو گئی ہے, ماشاءاللہ داڑھی سفید ہے, تہجد گزار ہے, نمازی ہے, لیکن مکان نہیں لبا. بھائی تیرے واسطے رب نے جنت مکان تیار کیتا ہے, اور شکر کر تو 5 وقت دا نمازی ہے, اور شکر کر ٹٹی منجی تے سو کے نور دے ویلے اٹھ کے رب دے کولوں منگدا ہے, اور شکر کر کچے مکان دی کچی جھونپڑی تھلے سو کے سردی دی ٹھٹھر دی رات دے اندر بستر نو پرے سٹ کے تو آ کے تہجد گزار بننا ہے. اللہ دی مینوں عزت دی قسم ہے, میرے نال جمعے تو باہر نکلو, جمعے تو بعد میں تانوں ایسے لوگ دکھلا سکنا کہ جڑے کروڑاں پتی, ارباں پتی, خرباں پتی, کئی گھر دے اندر گڈیاں, کئی انہاں دے کول کوٹھیاں, 20 انہاں دے ملازم, گھر دے اندر نوکر چاکر, لیکن اے ظالم اٹھ کے فجر دی نماز نہیں پڑھدا. یار میں کی کراں تیرے 5 لاکھ دے بیڈ نو جے تو فجر دی نماز نہیں پڑھدا. سنو میں تمہانوں ایک حدیث سنا کے ایمان تازہ کرا. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد اندر بیٹھے نے, روایت مسلم پاک دے اندر اللہ دے نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی رسول آئے, میرے ول ویکھیا جے میں پریکٹیکل طور تے حدیث پاک سمجھا دیاں. انج لاٹھی ٹیک دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی رسول آئے تے انج سامنے آ کے بیٹھ گئے. اللہ دے نبی پاک نو ہو گیا کہ 7 عذر پیش کیتے, مل کے بولو کنے 7 عذر پیش کیتے. پہلا عذر, اے اللہ دے نبی جی میں بڑھا آدمی ہاں. دوسرا عذر, اے اللہ دے نبی پاک جی میری ہڈیاں دے اندروں مکھ ختم ہو گئی ہے. تے تیسرا عذر, اے اللہ دے نبی جی میرا گھر مسجد نبوی تو بہت زیادہ دور ہے. تے چوتھا عذر اے وے اونچی نیویں جگہ ہے, میں صحیح طرح چل بھی نہیں سکتا. پنجواں عذر اے وے 80 بار رستے دے اندر درندے بڑے, رستے دے اندر سپ بڑے نے, رستے دے اندر ٹھوئے بڑے نے, موزی چیزاں بڑیاں نے. اللہ دے نبی جی گھر دے اندروں نکلنا تے خدشہ پہ جاندا ہے کہ تے مینوں کوئی موزی چیز ہی نہ ٹس لوے. تے چھواں عذر اے وے وانا میں اکھاں تو بھی نہ بینگا. تے ستواں عذر اے وے ولیس لی قائد یقودنی الی المسجد. اللہ دے نبی جی میرے کول بھانجا بھی کوئی نہیں, بھتیجا بھی کوئی نہیں, پتر بھی کوئی نہیں, محلے دار بھی کوئی نہیں کہ جڑا بازو تو پکڑ آوے تے مسجد دا راہ دکھلا دوے. اللہ دے نبی جی میں تواڈے کولوں فتوی لین واسطے آیا. میرے پیغمبر فرماندے نے کادا فتوی لینا ہے. اللہ دے نبی جی فتوی دے دیو کہ گھر دے اندر ہی میں نماز پڑھ لیا کرا. نبی پاک نو دے تے ترس آ گیا. اللہ دے نبی فتوی کیوں نہ دیندے, میرے نبی دے ہے ہی بڑے رحیم نے, میرے نبی دے ہے ہی بڑے کریم نے, میرے نبی دے ہے ہی بڑے شفقت رکھنے والے, دستے شفقت رکھنے والے دے. قرآن کی کہہ رہے ہیں, فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. تواڈے نبی نو میں ایسا شان دیتا ہے کہ جڑے بڑے حریص نے, بڑے کریم نے, بڑے شفیق نے. اللہ دے نبی پاک نو ترس آ گیا. پیغمبر نے حکم دیتا ہے کہ گھر دے اندر ہی نماز پڑھ لیا کرو. او فیصلہ بادیو, اردا گرد تو آنے والو, میری اج دی جتوں تک سیڑھی جائے آواز جائے, اللہ دا واسطہ سڑی دعوت تے غور کرنا, اللہ دا واسطہ میرے پیغام تے غور کرنا, اللہ دا واسطہ میرے درد نو سمجھنا. میں جڑا تانوں پیغام دینا چاہنا. نبی پاک دے کولوں فتوی لے کے ٹر گئے. جس ویلے پار پہنچے تے اللہ دے نبی نے دوبارہ اپنے کول بلا لیا تے ایک سوال کیتا. اللہ دے نبی پاک فرماندے نے سمیت صوت الاذان فی البیت الذی انت فی. اے میرے صحابی اس گل دا مینوں جواب دے دو, جس گھر دے اندر رہندے جے کندا دے نال اذان دی
دی آواز سن دے جے کہ کنا دے نال اذان دی آواز ہی نہیں سن دے. ویکھ لے ویریا نبی پاک دے صحابہ دی زندگی دے اندر جھوٹ دا تصور بھی کوئی نہیں. یار جتھے بہنا ہے اوتھے ہی جھوٹ بولنا ہے. رب دی قسم غصہ نہ کریو, میں تھوڑا جہا تربیت دا قائل ہاں. موبائل تے کوئی پوچھ لے کتھے ہاں, ہووے فیصلہ آباد تے دسدا شیخ پورے, ہووے شیخ پورے تے دسدا لاہور, ہووے لاہور تے دسدا کدے ہور جگہ تے. او یار کادا مومن ہے, کادا مسلمان ہے, گل گل تے جھوٹ بولنا ہے. بھائی تیرے پیغمبر نے فرمایا مومن جھوٹا نہیں ہو سکتا. جے جھوٹا ہے تے پھر مومن نہیں, جے مومن ہے تے پھر جھوٹا نہیں. ایک سوال کیتا ہے, دس کنا دے نال اذان دی آواز سننا ہے کہ نہیں سنتا؟ تے صحابی رسول کہندے نے نا ہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اللہ دے نبی جی میں کنا دے نال اذان دی آواز سننا. او سنو لوگو, میرے او بچو, میری او بیٹیو, میرے بزرگو, میری او بیریو, میں جڑا پیغام دینا چاہنا, اللہ دی قسم جڑا جملہ میرے پیغمبر نے ارشاد فرمایا, اگر میرا بس چلے تے اینا تو بزرگاں تو شروع ہو کے آخر تک میں اس تمام بندیاں دے متھیاں دے جملہ لکھ کے ڈر جاواں. اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابی اپنے کنا دے نال جے اذان دی آواز سننا پھر تیرے تے واجب ہو گیا کہ مسجد اندر آ کے نماز پڑھیا کر, تے نماز بھی با جماعت پڑھیا کر. صحابی رسول نے گل پلے بن لئی. روایت مسلم پاک دے اندر اگلی نماز دا وقت آیا تے اذان تو پہلی بجائے مسجد دے اندر آ گئے. اس تو اگلی نماز دا وقت آیا تے اذان تو بعد مسجد دے اندر آ گئے. میں سننے نسائی دے اندر پڑھ کے آیا. اس تو اگلی نماز دا وقت آیا تے جماعت دے نال آ کے مل گئے. نبی پاک نے غالباً مغرب دی نماز دا وقت اللہ دے نبی نے سلام پھیریا تے دھیان جڑا بڈھے دے نبی نے صحابی سیدنا عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دے پہ گیا. نبی پاک دا جس ویلے دھیان پیا, او سنو لوگو بزرگاں دی قدر کرو, نمازیاں دی قدر کرو. اللہ دی قسم کوئی نبینا بندہ ویکھو دے قدر کرو, کوئی مسجد دا پکا نمازی ویکھو دے انہوں کھانے کھلاؤ, کوئی مسجد دا وڈا نمازی ویکھو دے انہوں دعوتاں کرو, اپنے قریب کرو تے اپنے گلیاں دی مالا بنا لو. نبی پاک دا دھیان پہ گیا تے میں حدیث اندر پڑھیا انج فادنا لہو, اللہ دے نبی نے قریب لگایا فسمہو الى صدرہی. نبی پاک نے اج اپنے قریب کر لیا تے بڑھے صحابی نو نمازی صحابی نو اپنے علم نشرح لگ دے سینے نہ لگا لیا. نہیں نہ تو کدی بڑھے باپ نو سینے دے نال لگایا, نہیں نہ کدے کمزور بندے نو تو سینے دے نال لگایا, نہیں نہ کدے تو نمازی نو سینے دے نال لگایا. اللہ دی قسم لوگو طالب علم دی گل یاد رکھیا جے, اس زمانے دا گندا ترین بندہ جے جڑا بڑھیاں دی قدر نہیں کردا, بڑھے باپ دی جڑا قدر نہیں کردا. یار میں عجیب ماحول رب دی قسم فیصلہ آباد اندر ویکھ رہا, چاچیاں دی قدر نہیں کردا, تایاں دی قدر نہیں کردا. او یار کادا مومن ہے, کادا بھابی ہے, کادا سنی ہے, کادا دیوبندی ہے. تو چاچیاں دی قدر نہیں کردا, وڈیاں دی قدر نہیں کردا. جتھے بہنا 2 منٹ تو پہلے کھجل کر کے آ جانا ہے. 20 سال تو کئی میں لوکاں نوں ویکھیا سکے چاچیاں نال پائی رشتہ داری نہیں کردا, سکیاں تایاں دے نال رشتہ داری نہیں کردا, سکیاں پھپھیاں دے نال مامیاں دے نال لڑیا. میں کیویں مننا تو نبی دا عاشق محب ہے, میں کیویں مننا نبی دا کلمہ پڑھیا, میں کیویں مننا حوض تے جائیں گا تے کیڑے منہ دے نال جا کے پیغمبر دے کولوں حوض تے جان دی امید رکھیں گا. نبی پاک نے انج اپنے سینے نال لایا, پھر پتہ کی جملہ ارشاد فرمایا. اللہ دے نبی پاک نے انج اپنے سینہ پاک دے نال لا لیا تے کیڑا میرے نبی دا سینہ. اللہ دی قسم فیصلہ بادیو میرے نبی دا سینہ تے او سینہ ہے جس سینے تے چڑھ کے سیدہ امامہ بنت ابی العاص کدی کدی میرے پیغمبر دے داڑھی دے بالا نال کھیلیا کر دیاں. میرے نبی دا او سینہ جس سینے تے چڑھ کے سیدنا امام حسن تے حسین کدی کدی اللہ دے نبی دے زلفاں دے بالا نال کھیلیا کردے. میرے نبی دا او سینہ جس سینے نو اللہ پاک نے چاک کیتا ہے تے 2 مرتبہ زمزم تے جنت دے پانی دے نال دھو کے تے بند کر دیتا ہے. میرے نبی دا او سینہ جس سینہ پاک دے اللہ نے 3 پاریاں نو نازل کیتا ہے.
جس سینے دیاں اللہ نے قسماں اٹھائیاں نے اگر اج نمازی نو سینے دے نال لایا تے کائنات دے نبیاں نے سینے دے نال لا لیا سیدنا بلال نو بلا لیا حضرت بلال نو بلایا تے انج عبداللہ ابن ام مکتوم دا بازو پکڑیا سیدنا عبداللہ ابن ام مکتوم دا بازو پکڑیا تے نبی پاک نو اتنا پیارا لگا اللہ دے نبی نو نمازی بندہ اتنا پیارا لگا اے بڑھا بندہ اتنا پیارا لگا پہلی سب دا نمازی اتنا پیارا لگا نبی پاک نے سیدنا بلال نو بلایا تے مسجد نبوی دا فجر دی اذان دا مؤذن مقرر کر دیتا ہے حضرات میں سننے نسائی دے اندر پڑھے ایک مرتبہ میرے پیغمبر نے غزوہ تبوک دا ارادہ کیتا نبی پاک دے نال خلفائے اربعہ بھی موجود نے اکابر صحابہ بھی نال ٹر گئے جو پیچھے صحابہ دے اندر دھیان ماریا تے میرے نبی نو عبداللہ ابن ام مکتوم نظر آ گئے اے بڈھے صحابی نے نبی نے صحابی نے پکے نمازی نے تے پہلے سب دے نمازی نے اللہ دی قسمیں پوچھو میرے علماء دے کولو پوچھو میرے قاری عبدالمتین شہین حافظ اللہ دے کولو اللہ پاک دی قسم جے میں حدیث پاک دے اندر پڑھیا اگر ایک مہینے واسطے اللہ دے نبی پاک نے مسجد نبوی دا انہوں نمازاں پڑھان دا امام مقرر کیتا ہے تے عبداللہ ابن ام مکتوم نو کر دیتا ہے وہ پورا مہینہ نمازاں پڑھائیاں مسجد نبوی اندر اے شان جے نمازی بندے دا لوگوں بچیاں نو نمازی بناؤ تیرے بچے برباد جے نماز نہیں پڑھ دے رب دی قسمیں ایسا تیرا باؤ بچہ جڑا روزانہ لکھاں دی دیہڑی پاوندا ہے اللہ دی مینوں عزت دی قسم منبر تے چڑھ کے با وضو با غسل بڑی ذمہ داری دے نال میں تانوں ایک خاموش پیغام دینا چاہنا تیرا او باؤ بچہ کہ جڑا روزانہ 5 لاکھ روپیہ کماندا ہے اس تیرے بچے دی ٹٹی جتی دی کھاک دا بھی مقابلہ نہیں کر سکتا جڑا تیرا بچہ 5 وقت دا نمازی ہے تے حافظ قرآن ہے یار تو عزت ہی نہیں دیندہ نمازیاں تو قدر ہی نہیں کردا انہاں دی بھائی نمازیاں دی قدر کرو نمازیاں دیاں دعوتاں کرو نمازیاں نو کھانے کھلاؤ شکر کرو جے تہاڈا کوئی نمازی آ کے کھانا کھائے شکر کریا کرو سجدے پہ پہ کہ جو مسجد دا امام کوئی آ کے کھانا کھائے میں تو انہوں ایک حدیث پاک سنانا یار انہا نماز نہ نبی پاک پیار کر دے انہی نماز دے نال محبت کر دے روایت ابن ماچھا دے اندر درود پڑھو سونے پیغمبر دے منہ مٹھا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک دا قرآن آیا تے قرآن کی کہہ رہے ہیں فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا کہ نمازاں بھی پڑھنیاں نے پہلا کام کرنا ہے کہ جدوں بھی موقع ملے نماز پڑھنا ہے نماز دی قضائی نیجے کرنی نماز نو لیٹ نیجے کرنا نماز نو دے وقت دے ادا کرنا ہے اونجے تو آٹی توجہ میرے والے تے میں ابن ماجہ پڑھ کے تو آٹا ایمان ادا کرنا میری اردو دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ سلام اللہ علیہ توجہ سیدہ فاطمہ سلام اللہ علیہ ایک دن چھوٹیاں جیاں بچیاں سن میں حدیث اندر پڑھیا ہے 5 6 7 سال دی عمر ہے تے کی عمر ہوندی ہے 5 6 سال بچیاں دی انج کھیلدیاں بیت اللہ دے اندر ٹر گئیاں بیت اللہ تے کعبۃ اللہ دے اندر ٹر گئیاں یار رک کے دعا کر لی اللہ میرے سمیت سانو سارے انو بار بار بیت اللہ دے حج تے عمرے نصیب فرما اللہ سونے اونچی آمین کیا جے زمزم پلا رج رج پلا دے اے اللہ کعبۃ اللہ صدقے پلا بیت اللہ دے اندر سیدہ فاطمہ سلام اللہ علیہ ڈر گئیاں میں حوالے دا ذمہ دار جس ویلے بیت اللہ دے اندر ڈر گئیاں ہر میں کعبہ دے اندر کھیلدیاں بچی سن چلیاں گئیاں تے اگے کی ویکھیا جڑے مکے دے کافر نے مکے دے کڑ پینچ نے ابو جہل اینڈ کمپنی نوز باللہ یہ جڑے مکے دے کڑ پینچ نے جو کعبۃ اللہ دے اندر بیٹھے نے کعبۃ اللہ دے اندر بیٹھ کے تے میرے پیغمبر دے قتل دیاں پلان کا کر رہے نے
کوئی کہہ رہا ہے کہ پانی دے اندر زہر ملا کے دے دیو، کوئی کہہ رہا ہے رستے دے اندر کانٹے بچا دیو، کوئی کہہ رہا ہے انج جان گے تے اوپروں پتھر گرا دیاں گے، نعوذ باللہ انہاں دا ستیا ناس ہو جائے گا، نعوذ باللہ یہ دنیا تو ٹر جان گے، کدے سانو دین دی دعوت نہیں دین گے۔ کوئی کہہ رہا ہے کسی طرح کر دیو، تے ایک کافر اٹھیا ہے تے انہیں ہور ہی بلینگ دے دیتی ہے، کہندا آن گے اللہ دے نبی دے حملہ آور ہو جاواں گے، پیغمبر دا خون بہا دیاں گے، نعوذ باللہ کلا کما کر دیاں گے۔ یہ جڑیاں گلاں نے بھٹی دے کناں دے اندر پے گئیاں تے جان دی انہاں بیٹیاں نوں اپنے باپ دے نال کنا پیار ہوندا ہے، بیٹیاں نوں اپنے باپ دے نال کنیاں محبتاں ہوندیاں نے۔ سیدہ فاطمہ دیاں تے چیخاں ہی نکل گئیاں، روندیاں روندیاں تے دوڑدیاں دوڑدیاں گھر دے اندر آ گئیاں، آگے کہہ رہی نے اے ابو جی میں تانوں کعبۃ اللہ دے اندر نہیں جان دینا، انج میرے پیغمبر دے جسم دے نال چمٹ گئیاں۔ میں حدیث دے اندر پڑھ میرے پیغمبر دی گردن تے بوسے دیندیاں، کدے پیشانی پاک تے بوسے دیندیاں، کدے میرے سینہ پاک پیغمبر دے تے بوسا دیندیاں، تے روئی جا رہیاں نے تے کہہ رہیاں نے ابو جی میں تانوں کعبۃ اللہ دے اندر نہیں جان دینا، بیٹا کی معاملہ ہے؟ ابو جی گھر دے اندروں نکلو گے ظالم تانوں مار دین گے، ظالم کلا کما نعوذ باللہ کر دین گے، نعوذ باللہ تانوں شہید کر دین گے۔ اے ابو جی سانوں ہی تبلیغ کر لو تے گھر دے اندر ہی نماز پڑھ لو۔ او فیصلہ بادیو سنو تواڈے نبی دا پیغام کی ہے، سنو تواڈے نبی پاک دا شان کی ہے، جڑا جملہ تواڈے نبی نے ارشاد فرمایا۔ اللہ دی قسم میرے کو کوئی ایسی پینسل ہووے ہر بندے دے متھے تے جملہ اے لکھ کے ڈر جاواں۔ اللہ دے نبی پاک فرماندے نے پتر فاطمہ بیت اللہ دے اندر جان تو نہ روکیا جے، مینوں وضو والا پانی لیا دو، مینوں وضو کرا دو تے بیت اللہ دے اندر جا کے نماز پڑھنی ہے تے عرش والے رب نوں میں راضی کر لینا ہے۔ ویکھ لے ویریا توجہ 2 منٹ دی توجہ چاہیے، تیرے نبی دے خلاف قتل دیاں پلانگاں بنائیاں گئیاں، کیڑا حربہ جڑا کافراں نے استعمال کیتا، کیڑی اذیت جڑی تواڈے نبی نوں نہیں ملے، او کیڑے پتھراؤ جڑا تواڈے نبی تے نہیں کیتا گیا۔ لیکن اللہ دی قسم تواڈے نبی نے کوئی نماز چھڈی؟ او بھائی کوئی نماز نہیں چھڈی۔ تواڈے نبی پاک دی زندگی اندر 23 سالہ دور نبوت دے اندر کم و بیش 4500 تو زیادہ نمازاں آئیاں۔ کوئی مفتی میرے کو ایسا لے کے آؤ کہ جڑا کہے کہ 4500 نمازاں دے اندروں ایک نماز بھی چھڈی ہوئے۔ یار تینوں پتہ ہی نہیں نماز دا، رب دی قسم ایسے ایسے لوگ نے۔ ایک بندہ نا تواڈے فیصلہ باد دی گل ہے، ایک دو گلاں سن لو پھر نماز کھڑی کریے۔ مینوں کہنے لگا قاری صاحب میری نا 1 لاکھ روپیہ تنخواہ ہے، اے سچی گل میں تمہانوں سنا لگا جڑی میرے نال بیتی۔ تے کہندا قاری صاحب یار نا تسی وظیفے بھی بڑے دس دیو تے مینوں نا کوئی وظیفہ دس دیو تے میری نا برکت ہو جے۔ میں کہا کنی تنخواہ لینا؟ کہندا 1 لاکھ روپیہ لینا تے 5 جیاں سی تے 10 تاریخ تک نا پیسے سارے ختم ہو جاندے نے۔ میں کہا بھائی مینوں یہ دس فجر دی نماز تینوں جماعت دے نال پڑھی نوں کنے دن ہو گئے نے؟ کہندا قاری صاحب جھوٹ نہیں بولنا، مسیتے بیٹھا۔ بھائی عدنان نوں پتہ ہے لال مل چوک دی ہے گل ہے، یہ میری ویڈیو بناندے رہے نے۔ مینوں کہندا قاری صاحب میں جدوں دا ہوش سنبھالیا میں جماعت دے نال فجر دی نماز نہیں پڑھی۔ میں پھر انہوں پتہ کی کیا؟ میں کہا بھائی تیرا پریشان رہنا بندا ہے نا جی، پریشان رہنا۔ او ظالمہ کئی مہینے ہو گئے فجر دی نماز تو جماعت دے نال نہیں پڑھدا۔ تیرے پیغمبر دا فتویٰ تیرے نبی علیہ السلام نے فرمایا ما بال الشیطان فی اذنی، جڑا بندہ سورج نکلن تو پہلے اٹھ کے فجر دی نماز نہیں پڑھدا، سمجھ لو شیطان نے دے کناں دے اندر آ کے پیشاب کر دیتا ہے۔ تے 10 کنے دن ہو گئے نے تیرے کان چ شیطان نو پیشاب کیتے نو؟ او بھائی تینوں پتہ ہی نہیں فجر کی ہوندی ہے، تینوں پتہ ہی نہیں زور کی ہوندی ہے، تینوں پتہ ہی نہیں تیرے رب نے نماز اندر تیرے نال گلاں کی کرنیاں نے، تو اپنے رب نال کی گلاں کرنیاں نے، رب نے کی جواب دینا ہے؟ نبی پاک دے قتل دیاں پلانگاں بنائیاں گیاں لیکن نماز نہیں جے چھڈی۔ یار اے تواڈے نبی دا شان جے، تواڈے نبی دا پہلا درس جڑا نماز والا درس جے، پہلا لوگو نمازی بنو، بچیاں نو نماز دی تلقین کرو۔ میں تمہوں ایک حدیث پاک سنا کے اجازت چاہنا کہ جڑا بندہ نماز پڑھتا رہندا ہے، نماز پڑھتا رہندا ہے، نماز پڑھتا رہندا ہے، اللہ دے نبی پاک نے پتہ کی فرمایا
کانت لہو نورا و برہانا و نجاتا یوم القیامہ۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز پڑھتا رہندا ہے میرے حال ویکھو انج نہ اللہ پاک روشنی دا ایک مینار تے ٹارچ بنا دین گے قیامت والے دن وہی نماز نو۔ قیامت دیاں طریقیاں دے اندر انج ٹارچ آگے آگے چلتی جائے گی، رستہ بنتا جائے گا، نماز جنت اندر داخل ہو جائے گی تے بندہ بھی جنت دا وارث بن جائے گا۔ انشاءاللہ پڑھا گے نا جی نماز سے لوگو، نمازی بنو، رب دے کولو جے لینا چاہتے جے نمازاں پڑھو۔ نماز چور نہیں بننا یار، مر جو ککھ نہ رہے، تہاڈا کاروبار دا ککھ نہ رہے، لیکن نماز نہیں چھڈنی۔ جاندا ہے تے جائے جو مرضی ہوئے، لیکن نماز دے اندر غفلت گوارا نہیں۔ کوئی چوری کرے جو مرضی کرے، رب دا کتے بن کے ویکھ رب تینوں کنا عطا کردا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی پاک دا ایک واقعہ سنا کے اجازت چاہنا، آخر تے منہ میٹھا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک دا قرآن آیا تے قرآن کی کہہ رہا، فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ مسلم پاک دے اندر تواڈے نبی پاک نے ایک سفر کیتا ہے تے جہادی سفر ہے۔ نبی پاک دے نال کم و بیش 1300-1400 صحابہ دی جماعت ہے۔ اللہ دے نبی پاک جا رہے نے، صحابہ بھی میرے پیغمبر دے نال نے۔ ایک جگہ تے رات پہ گئی ہے تے نبی پاک نے فرمایا ایتھے ڈیرا لا لو۔ اللہ دے نبی پاک دے صحابہ نے خیمے لگا لے، نبی پاک واسطے بھی خیمہ لگا دیتا گیا تے سیدنا بلال دی ذمہ داری لگا دیتی ہے کہ اے مؤذن رسول جی، اے سیدنا بلال جی، تساں ساری رات ساڈا پہرا دینا ہے، کدے دشمن آ کے ساڈے تے حملہ نہ کر دے۔ تسی ساری رات ان فوجی نوجواناں دا، مجاہدین دا پہرا دینا ہے۔ میں حدیث پاک اندر پڑھیا، صحابہ بھی سو گئے، اللہ دے نبی پاک بھی سو گئے۔ سیدنا بلال فرماندے نے ہجے تے رات بڑی باقی ہے۔ سیدنا بلال دا ایک اونٹ ہے، انہاں دی سواری ہے تے سواری دے نال انج ٹیک لگا لئی ہے۔ اونٹ دا جسم بھی بھارا ہوندا ہے تے سواری دے نال ٹیک لگائی جا، ٹیک لگا کے لیٹ گئے۔ سیدنا بلال دی اکھ بھی لگ گئی ہے، اللہ پاک دا کرنا فجر دی نماز رہ گئی ہے۔ جدوں سورج بلند ہو گیا، سورج دیاں کرنا میرے نبی دے چہرہ انور دے میاں، اللہ دے نبی پاک اٹھ گئے۔ انج سیدنا بلال نو اٹھایا تے بلال نو فرمان لگے، بلال جی تساں بھی سو گئے ہو۔ حضرت بلال فرماندے نے اللہ دے نبی جی، جس ذات نے تانوں سوایا ہے انہیں مینوں بلال نو بھی سوا دیتا ہے۔ سیدنا بلال اٹھ گئے، اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابہ جلدی کرو جلدی کرو جلدی کرو، اپنا سامان چک لو۔ اللہ دی قسم جدوں میں حدیث پڑھنا وہ لوگوں انی گھٹن ہوندی ہے کہ لوگ یار انے دنیا دے بے نماز نے، ویکھ لے تیرے پیغمبر دی ایک نماز رہی ہے، ایک نماز قضا ہوئی ہے۔ تمام صحابہ نو اللہ دے نبی پاک نے اٹھا لیا۔ اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابہ اس جگہ تو نکل جاؤ، ایتھے شیطان وسدے نے، ایتھے شیطاناں دا ڈیرا ہے تے میں محمد کریم ایتھے نہیں رہ سکتا۔ ویکھ لے ویریا، جس گھر دے اندر نماز نہیں پڑھی جاندی سمجھ لو شیطاناں دا ڈیرا ہے۔ تیرے نبی دی ایک نماز رہی ہے تے نبی نے کہا جلدی نکلو ایتھوں، ایتھے شیطان واسطے جے۔ تے دسو جس گھر دے اندر سارے بچے بے نماز، ساریاں بچیاں بے نماز، وہ کوئی انساناں دا گھر ہوندا ہے؟ مینوں دسو ہاں بھائی جان، وہ انساناں دا گھر نہیں جے۔ اللہ دی قسم اتھے شیطان واسدے جے، رب دی قسم شیطان واسدے جے۔ میرا فتویٰ نہیں، حضرت قاری عبد المتین شہین صاحب دا فتویٰ نہیں، میرے فیصل آباد دے مفتیان دا فتویٰ نہیں، میرے سعودی عربیہ دے عربی شیوخین دا فتویٰ نہیں، اہل سنہ والجماعت دا فتویٰ نہیں، کائنات دے نبیاں دے امام دا فتویٰ ہے، کائنات دے نبیاں دے امام دا فرمان ہے کہ جتھے روزانہ دی بنیاد تے فجر دی نماز دی سستی ہوئے، بیٹا نماز نہ پڑھے، بیٹی نماز نہ پڑھے، جوان بہو نماز نہ پڑھے، تیری 20-22 سال دی بیٹی اٹھ کے فجر دی نماز نہ پڑھے، تیری بیوی نماز نہ پڑھے، تیریاں بچیاں نماز نہ پڑھن،
تیرے پیغمبر نے فرمایا اوتھے شیطان وستے نے، اوتھے شیطانہ دا ڈیرا ہے، اوتھے عذاب دا ڈیرا ہے، اوتھے جنات دا ڈیرا ہے، اوتھے طرح طرح دے شیطانہ دا ڈیرا ہے۔ وہ لوگوں جی اپنے کرانوں شیطانہ تو پاک کرنا چاہتے جے، عذاب تو پاک کرنا چاہتے جے، جنات تو پاک کرنا چاہتے جے، منوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے، گھر دے اندر نماز پڑھیا کر، سنتاں گھر دے اندر ادا کر کے آیا کر، نوافل گھر دے اندر پڑھیا کر، فجر دی نماز اٹھ کے مسجد دے اندر آ کے جماعت دے نال پڑھیا کر۔ وہ لوگوں وہ بندہ بڑا خوش نصیب ہے، وہ میری بیٹی بڑی خوش نصیب ہے، وہ میرا بھائی بڑا خوش نصیب ہے کہ جڑا فجر دی نماز مسجد دے اندر آ کے جماعت دے نال پڑھتا ہے۔ اللہ دی منو عزت دی قسم ہے، اگر میرا بس چلے، میرا دین منو اجازت دے، میرا اللہ منو اتنا پیسہ دے، میرا اللہ منو اس قابل کرے، میرا رب دا قرآن منو اجازت دے، میں تمام نمازیاں نو، تمام فجر دے نمازیاں نو میں سونے دے چمچ خرید کے دوا، سونے دے بیڈ خرید کے دوا کہ اے فجر دی نماز جماعت دے نال آ کے پڑھ دے۔ لیکن لوگوں یاد رکھیا جے طالب علم دا پیغام، اللہ دی قسم منو کسے نال دشمنی نہیں، اور رب دا واسطہ جے میں تہاڈی خیر چاہنا، میں اپنی خیر چاہنا۔ زمانے دا گندہ ترین او بندہ جے، زمانے دا نکارا ترین او شخص جے جڑا کئی دنوں تو فجر دی نماز جماعت دے نال نیچے پڑھدا، او دس تو کادا مومن ہے، کادا تو مسلمان ہے، کادا اہل حدیث ہے، کادا بریلوی ہے، کادا دیوبندی ہے، جے تو فجر دی نماز مسیتی آ کے جماعت دے نال نہیں پڑھدا۔ وہ تیرے پیغمبر نے فرمایا فہو الخبیث، ایسا بندہ شیطان جے جڑا فجر دی نماز نہیں پڑھدا۔ ادھر رب دا واسطہ جے 5 نمازاں دے پکے نمازی بنو۔ اللہ دی بارگاہ علی اندر دعا ہے کہ اللہ دی پاک ذات جو سنیا اور سنایا اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دی پاک ذات سانوں ہی ساڑیاں اولاداں نوں اللہ 5 وقت دا پکا تے سچا نمازی بنائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔